بسم الله الرحمن الرحيم. السلام عليكم. كيف حال امرأة تيكو تقرأ غوشة ملكة مسكونة تيكو تقرأ غوشة ملكة مسكونة عدتا قد درا غازي خاننا پیاري لبول درا دار لاري عدتا قد شكرا اي لاري ايد پیاري لبول درا دار اي درا دار دا. برا غوا غوا درا عدتا قد خلينا پیسا درا دار اي درا دار پیاري لبول تين درا دار اسي من درا دار درا دار درا غازي خان تو پیارے پولتے درا دا درا دے دے برا گو دکھلو مائے کتے سیر کرو درا غازي خان دے پیارے لپول درا دا سنے نی دے تو منڈی نالے کریج بے دے لاری ادا دے چکو دکھلین ہے برا دے دے اے پیارے لپول درا دا سی درا دا پیارے لپول درا دا سی اور ڈل سارا سمانی تھی اب ہیپی وی سارے بڑے گاڑی نکل دے ہیں لگ وتا گون ڈیرا دا دکھ لاری دا دکھ لینے ہیں ہن تو گون لاری دا دکھ لینے ہیں میراج گون لاری دا دکھ لینے ہیں لاری دا دس لینے لاری دا تے نو لاری دا بن گیا شاہ کل پارو کن لاری دا پیارے پل کل تقریبا میرے خیال تے ٹڈا ہے 15 منٹ دا سفر ہو سی لاری دا کیویں خوبصورت بنایا اسمان بدار بنائے سی استفا کی بھی کہ داد کتے سے لاری اڈا دا کیویں خوبصورت صورت ماشاءاللہ ماشاءاللہ لاری اڈا ڈیرا غازی خان دا لاری اڈا سی نے لاری اڈا دا دیکھ دا نظر دا پے ہن بس سے تھائی سارے ان کرتے ایک پاسے تھی ونگا لاری اڈا لاری اڈا لاری اڈا دا تو کو سیر کرانا پے لاری اڈا بنا جی کو کو لاری اڈا تے کو نکلے پیسے لاری اڈا سی لاری اڈا بس سارے تے لاری اڈا کے جا تے آ گئے 21 پاسے کرنا پن تقریبا لاری اڈا تے پیارے پول دے کے جا دے اندر لاری اڈا سے کروانا پن تا کو گرا کو کو لاری اڈا نکلے نا پیسے لاری اڈا ادھر اں اے لاری اڈا دا کیویں سونا بنا سی اڈا ایک پاسے دا لاری اڈا دا لاری اڈا سے کرنا پن تے دے کو کو لاری اڈا تے ویڈیو بنایا سی دا ون لاری اڈا کے مسئلہ لاری اڈا سے گراؤں نے کنا لاری اڈا بس سے کراچی ملتان لاہور اسلام آباد فیصل آباد پشاور کوئٹہ بلوچستان یہ علاقے بندہ بن سکتے اے لاری اڈا سی دن رات گاڑی جلد نے میرا وڈے سفر دا ہوندے کراچی پتہ تقریبا رات دے 4 بجے 5 بجے 6 بجے 7 بجے تک نکل دے گاڑی ہوندی گاڑی گاڑی وڈے سفر تے لاہور تو نکل دے رہندے نا 1 بجے 1:30 بجے 6 بجے 10 بجے پچھے ٹائم ٹیبل ہوندے لاہور دے 6 گھنٹے جی تم پشاور سے ٹو بننا او ہی دن نکل سی سبسکرائب کرو لائک کرو